شام دا ویلا ہے وجاؤ اباہم عشاء یبکون۔ اے اللہ میری توبہ، جناب یعقوب نبی دے کول آئے نے روندیاں کرلاندیاں ایک خون دا پریا قمید لے کر کے ابو جان یوسف نو بیڑیا کھا گیا، اے قمید میرے یوسف دا خون دا پریا نشانی دے دور دے لے کے آئے ہیں۔ اوے لوگوں میرے یعقوب دیاں چیخاں نکل گئیاں تے جناب یعقوب نے کچھ بولیا، میں ترجمہ کرنا چاہنا۔ اول یوسف دل بر جانی تے میریاں اکھاں دی روشنائی، او کھیڈن گیا نہیں واپس آیا تے سانو خبر نہ کائی کہ جنگلاں وچ بگیاڑاں کھادا، اوے جنگلاں وچ بگیاڑاں کھادا تے سانو خبر نہ کائی، اے کرتا اس دا خون دا بریا ایک کول میرے نشانی۔ جناب یعقوب نبی پریشان ہو گئے، آخر نبی سی نا، نبی سی گہریاں سوچاں رکھن والے۔ جناب یعقوب نے پتراں نو لین اندر کھڑیاں کر لیا، قمید نو بڑی جناب غور دے نال ویکھیا، آ فرماندے نے پترو او کیسا سیاںا بھیڑیا سی جڑا قمید دے وچوں یوسف کٹ کے کھا گیا، اے قمید نو خراش تک نہیں آئی۔ اللہ اکبر اللہ، اوے تسی کہو بگیاڑاں کھادا یوسف بدرے منیران، اے کرتا اس دا سلامت رہا تے کیوں نہ ہو گیا لیران، اے او بگیاڑ تساں دے نالوں نکلیا عجب نیارا، اوے کرتے دا بے ادب نہیں ہویا تے یوسف کھا گیا سارا۔ جناب یعقوب نبی انہاں دی جناب لین اندر لائے نے، انہاں دی تفتیش پہ کر دینے، اور لوگوں سننا غور اندر، لیکن ہوتا وہی ہے جو منظور خدا ہوتا ہے۔ انہاں لوگوں نے میرے یوسف نبی نو مارنا چاہیا، اللہ ذوالجلال نے کنویں چکڑیا، مصر دے بازار اندر وکن وکان تو بعد مصر دا بادشاہ بنا چھڑیا۔ ایک ویلا آیا ہے میرے یوسف مصر دے تخت تے بیٹھے نے، اے ہوئی بھرا بھیک منگن واسطے لین اندر لگے نے۔ مالک کائنات دا قرآن نقشہ پہ کہ جدائے خالق کائنات نے قرآن پاک اندر فرمایا ضربت علیہم الذلہ والمسکنہ وباؤ بغضب من اللہ۔ خالق کائنات فرما دے نے میں انہاں یہودیاں تے ذلت انہاں دا مقدر بنا چھڑی، مسکینی انہاں دا مقدر بنا چھڑی، اے میرے عرشاں والے اللہ آخر انہاں ظالماں دی مسکینی تے ذلت انہاں دا مقدر کیوں بنایا ہی؟ آسمان تو آواز آئی ذالک بانہم کانوا یکفرون بآیات اللہ ویقتلون النبیین۔ اس واسطے انہاں اللہ دے حکماں دی نافرمانی کی تھی، اللہ دیاں ایتاں دی نافرمانی کی تھی، اللہ دے نبیوں نو قتل کرن دے منصوبے بنائے۔ انہاں جناب یوسف نبی نو سب تو پہلا قتل دا منصوبہ میرے یوسف نبی دا بنایا گیا۔ جناب یوسف نبی نو قتل کرنا چاہندے سن، لیکن ہوتا وہی ہے جو منظور خدا ہوتا ہے۔ اللہ نے یوسف نبی نو بچا کے انہاں لوگوں نو میرے یوسف دے دردہ بھکاری بنا چھڑیا۔ ذرا آگے چلیے، وقت تھوڑا ہے، میں گلاں
گلاں بڑیاں کرنا چاہنا جناب یوسف تو بعد سلسلہ چلیا یہودیت پھیلی انہاں دی نسل آگے بڑھی اور اگے لوگ چل دے آئے لوگوں سننا ذرا غور دے نال ایک نبی آئے جیدہ نام زکریا علیہ السلام جناب زکریا علیہ السلام او نبی نے جنہوں اللہ ذوالجلال نے 120 سال دی عمر اندر بڑھاپے اندر جا کے بیٹا عطا کیتا ہے اللہ نے نام بھی آپ دیتا ہے بیٹا بھی آپ دیتا فرمایا میرے زکریا نبی میں تینوں پتر دین لگے آواں نام یحییٰ ہوئے گا آن والی زندگی اندر نبی بنے گا سبحان اللہ جناب زکریا نبی نور ان ظالم یہودیاں نے بڑھاپے دی عمر اندر تقریباً 150 سال دے قریب عمر جناب زکریا نبی دی ان ظالمہ نے یہودیاں دی تاریخ اٹھا کے ویکھو لوگوں یہودیاں دی تاریخ پڑھ کے ویکھو البدایہ والنہایہ جلد 2 صفحہ 52 تے بعد موجود ہے شاہد یہودا یوآس نامی اے بے ایمان میرے زکریا نبی نو قتل پیا کر رہے اللہ میری توبہ انہاں یہودیاں نے جناب زکریا نبی نو قتل کیتا ذرا آگے چلیے اس زکریا نبی دا بیٹا ہے نام یحییٰ میں ذکر کر چکی ہوں اے او نبی ہے جنہوں اللہ ذوالجلال نے قرآن پاک اندر ڈائریکٹ مخاطب کیتا ہے مالک کائنات نے فرمایا یا یحییٰ خذ الکتاب بقوہ او میرے پیارے یحییٰ جی اللہ کی آرڈر ہے مالک فرماتے نے خذ الکتاب بقوہ او میرے یحییٰ ایک کتاب مضبوطی نال پکڑ لے میں تینوں نبی بنا چھڑے آئے سبحان اللہ زکریا نبی دا بیٹا ہے باپ بھی نبی ہے بیٹا بھی نبی ہے بڑھاپے اندر ملیا 120 سال دی عمر اندر جناب یحییٰ نبی بن گئے اللہ پاک نے نبوت عطا کی تھی انہاں یہودیاں دے نبی نے ایسے جناب بنو اسرائیل دے نبی نے جناب یعقوب دی اولاد دے نبی نے جناب یحییٰ علیہ السلام گل سننا ذرا غور اور توجہ دے نال لوگوں ایک دن جناب یحییٰ ویندے نے کہ یہودی عورت بدکارا عورت بدکاری پھیلاندی ہے فحاشی پھیلا رہی ہے جگہ جگہ تو دے بدکاری دے کیس سامنے آ رہے نے جناب یحییٰ نبی نے اس عورت نو بلا کے کہنے لگے نی بی بی اللہ کو لو ڈر جا اے اپنا جڑا کاروبار کھولے بند کر دے اے جڑے تو فحاشی دے اڈے کھولے نے بند کر دے کیونکہ ان اللہ میرے مالک دا قرآن پاک اندر اعلان ہے جڑے لوگ فحاشی نو پھیلاندے نے یحبون الفاحشہ فحاشی نو پسند کر دے نے فحاشی نو پھیلاندے نے میرے مالک انہاں تے دنیا تے بھی لعنت کر دے نے آخرت اندر بھی لعنتی بن جاندے نی بی بی یہ چھوڑ دے کاروبار اے کیڑا کم تو پڑے آئے انہاں یہودیاں نو پتہ چل گیا کہ جناب یحییٰ نے ساڈی اس بدکارا عورت نو او دے کاروبار تو روک چھڑیا اس بدکارا عورت نو بدکاری تو روک چھڑیا اوے لوگوں گل سننا ذرا توجہ نال جڑی بات میں تہاڈی سماعت دی نظر کرنا چاہنا جڑی بات میں تہاڈے کنا دی اور تہاڈی گود دی نظر کرنا چاہنا انتہائی توجہ تام کر کے سننا اے بے ایمان پروپیگنڈا بنا کے آ گئے اچھا تو ساڈے لوگاں نو کاروبار تو روکیں گا تو سانو کمان تو روکیں گا ساڈی روزی روٹی بند کرنا چاہنا ہے انج دیاں گلاں کردے ہویا جناب یحییٰ نبی نو انہاں بے ایماناں نے قتل کر چھڑیا الا اللہ میری توبہ جناب یحییٰ نبی قتل ہو گئے زکریا نبی شہید ہو گئے یحییٰ نبی شہید ہو گئے یوسف نبی نو پر جناب قتل دے پروپیگنڈے بنان والے یہودی لوگ ذرا آگے چلیے ایک اور نبی آیا ہے جناب شویا علیہ السلام کئی کتاب اندر انہاں دا نام شویا ہے کئیاں کتاب اندر انہاں دا نام ہے ارمیا شویا یا ارمیا اللہ اکبر اللہ تفسیر بیضاوی جلد 3 صفحہ 248 تے بعد موجود ہے تفسیر بیضاوی اٹھا کے ویکھو امام بیضاوی رحمت اللہ علیہ نے تفسیر بیضاوی جلد 3 اندر اے بات نقل فرمائی ہے کہندے نے لوگوں انہاں یہودیاں نے جناب شویا یا ارمیا علیہ السلام نو بھی قتل کیتا ذرا آگے بڑھیے جناب شویا دا دور ختم ہویا عیسیٰ نبی دا دور آ گیا اے ہوئی یہودی پھاٹ کر کے 2 حصے اندر تقسیم ہو گئے کچھ اپنے آپ نو یہودی کہلوان لگے کچھ اپنے آپ نو عیسائی کہلوان لگے یہود و نصارہ قرآن پاک اندر انہاں دوواں نو اکٹھیاں اہل کتاب آکھیا گیا انہاں دوواں نو اکٹھیاں بنو اسرائیل آکھیا گیا انہاں دوواں دے 2 حصے جدو بنے کچھ یہودی بن گئے کچھ عیسائی بن گئے یہود و نصارہ اللہ ذوالجلال نے قرآن اندر ذکر کی ذرا غور
غور کرنا میرے پاک نبی فرماندے نے اللہ ذوالجلال نے یہود و نصارہ تے لعنت کیتی ہے کیوں اتخذو قبور انبیائہم مساجدہ انہاں یہودیاں نے بھی انہاں عیسائیاں نے بھی اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا اے نبیاں دیاں قبراں تے سجدہ کر دے اللہ اکبر اللہ یعنی اللہ نو چھوڑ کے غیر دی پوجا کر دے اللہ نو چھوڑ کے غیر نو سجدے کر دے خیر اور بات ہے جڑی میں ذکر کرنا چاہنا کچھ یہودی ہو گئے کچھ عیسائی ہو گئے انہیں عیسائیاں والنبی آئے نے عیسیٰ علیہ السلام یہودیاں والنبی آئے نے موسیٰ علیہ السلام تسی جان دے ہو نا موسیٰ علیہ السلام نے فرعون کو چھڑوا کر کے انہاں بے ایماناں نو انہاں جناب بنو اسرائیلیاں نو جناب موسیٰ علیہ السلام نے سمندر پار کروا کر کے جناب موسیٰ علیہ السلام نے کتنیاں سہولتیں کتنیاں نعمت اللہ ذوالجلال واللہ عطا کیتیاں جناب موسیٰ علیہ السلام نے کنیاں نشانیاں انہاں لوگاں نو وکھائیاں لیکن انہاں لوگاں نے جناب موسیٰ نبی دی قدر نہ کیتی آخر کار انہاں نے بچھڑے دی پوجا کرنا شروع کر چھڑی اوے لوگوں ذرا گل سننا توجہ دے نال ایک دوسرے پاسے عیسائی نے جنہاں ول عیسیٰ نبی آئے انہاں یہودیاں نے عیسیٰ نبی نو قتل کرن دے منصوبے بنائے جناب عیسیٰ نبی نے ایک دن کمرے اندر بند کر لیا اور پورا انہاں دا ارادہ قتل کرن دا سننا ذرا توجہ دے نال آسمان تو آواز آئی مالک کائنات نے فرمایا اے میرے عیسیٰ نو قتل کرنا جاندے نے اے میرے عیسیٰ نو قتل کرنا جان کہندے کی نے وَقَوْلِهِمْ إِنَّا قَتَلْنَا الْمَسِيحَ عیسیٰ بن مریم اسی عیسیٰ نو قتل کر چھڑیا میرے مالک فرماندے نے وَمَا قَتَلُوهُ وَمَا صَلَبُوهُ وَلَكِنْ شبیہ لہم نہ میرے عیسیٰ نو نہ قتل کیتا ہے نہ میرے عیسیٰ نو نہ سوڑی چڑھایا بلکہ شبیہ لہم اللہ نے کی کیتا انہ دے ایک بندے دی شکل عیسیٰ نبی جیسی بنا چھڑی بررفعہ اللہ الیہ اللہ نے عیسیٰ نبی نو زندہ ہی آسمان تے اٹھا لیا میرے عیسیٰ نو اللہ نے آسمان تے اٹھا لیا انہاں دے بندے دی شکل عیسیٰ نبی جیسی بنا چھڑی اپنے بندے نو سولی لٹکا کے کہندے نے وَقَوْلِهِمْ إِنَّا قَتَلْنَا اسی عیسیٰ نبی نو قتل کر چھڑے آئے مالک فرماندے نے ما قتلوہ وما صلبوہ ہوتا وہی ہے جو منظور خدا ہوتا ہے واللہ غالب علی امری ولکن اکثر الناس لا یؤمنون اے میرے عیسیٰ نو قتل کرنا چاہندے نے اللہ بچانا چاہندے نے ہوتا وہی ہے جو منظور خدا ہوتا ہے اے یوسف نو قتل کرنا چاہندے نے آسمان والے بچانا چاہندے نے ہوتا وہی ہے جو منظور خدا ہوتا ہے اے لوگوں چھری دا کام میں کٹ دینا اسماعیل نبی دی گردن تے چھری جناب ابراہیم نے چلائی ہے اکھاں کھول کے ویکھیا تے میرا اسماعیل زندہ کھڑا ہے چھری بھی چل گئی لیکن اسماعیل دی گردن نہ کٹی گئی کیونکہ ہوتا وہی ہے جو منظور خدا ہوتا ہے ابراہیم نبی نو چیخا اندر سٹیا گیا آگ دا کم میں جلا دینا ساڑ دینا راک کر دینا کوئلہ بنا دینا لیکن ہوتا وہی ہے جو منظور خدا ہوتا ہے ایتھے نار بھی گلزار بن گئی یوسف نو کھو اندر سٹے آئے اوے پانی دا کم میں ڈبو کے گوتے دے کے مار کے لاش نو اوپر تار دینا لیکن ہوتا وہی ہے جو منظور خدا ہوتا ہے اللہ پاک نے کوئی اندروں یوسف نو بچایا چیخا اندروں ابراہیم نو بچایا چھری تھلو اسماعیل نو بچایا مچھی دے پیٹ وچوں یونس نو بچایا انہوں کہندے نے اللہ واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یؤمنون
گل سننا ذرا توجہ دے نال، جڑی بات میں احباب دی سماعت دی نظر کرنا چاہنا ہے، جناب عیسیٰ نبی نو اللہ نے بچا لیا، دور میرے پاک نبی دا آ گیا۔ میں ذرا اختصار نال عرض کردہ جاواں، انہاں یہودیاں دیاں سازشاں ختم نہیں ہوئیاں، انہاں دے پراپوگنڈے ختم نہیں ہوئے۔ ایک یہودی عورت نے میرے پاک نبی دی دعوت کی تھی، بکرے دا گوشت روسٹ کیتے، بکرے دے گوشت اندر انہیں زہر ملائی، محبوب کبریا دی دعوت کی تھی، آپ دی دعوت آ گئے۔ میرے پاک نبی دی ابو بکر بھی نال نے، میرے پاک نبی دا بشر بن برا رضی اللہ تعالی عنہ اس صحابی بھی نال ہے، میرے محبوب نبی نے دو صحابیاں نو نال لے کے آئے نے، آپ دسترخوان دے بیٹھے، بشر نے لقمہ اٹھایا اپنے منہ اندر ڈالیا، بشر دا لقمہ حلق تو نیچے اتر گیا، میرے پاک نبی دا لقمہ جے منہ اندر، جناب صدیق دا لقمہ جے منہ اندر ہے۔ جدو بشر دا لقمہ حلق تو نیچے اتریا، فوری بشر نو پتہ چل گیا کوئی زہریلی چیز ہے۔ بشر کہندے نے محبوب جی ایک کھانا نہ کھانا، ابو بکر کھانا نہ کھانا، اس کھانے اندر زہر ملی ہے، کھانا نہ کھانا۔ آسمان والے نے آسمان تو جبریل اتارے، میرے پاک نبی نے اطلاع دیتی، سونیا اس کھانے اندر زہر ملی ہے۔ محبوب کبریا نے وہ کھانا باہر تھک دیتا، جناب صدیق نے بھی باہر تھکیا، لیکن میرے پاک نبی دا بشر موقع تے شہید ہو گیا۔ ذرا امام نل دسو ہاں بشر دی شہادت دا ذمہ دار کون؟ بشر دی شہادت دا ذمہ دار یہودی، یا نبی دی شہادت دا ذمہ دار یہودی، زکریا نبی دی شہادت دا ذمہ دار یہودی، عیسیٰ نبی نو قتل تے چڑھان دے منصوبیاں دا ذمہ دار، جناب یوسف نو خون اندر سٹن دا ذمہ دار، شویا نبی دے قتل دا ذمہ دار، اے یہودیاں دا سارا سلسلہ ہے۔ ذرا آگے چل دے جانا، میرے تیرے محبوب نبی علیہ السلام سن 11 ہجری اندر میرے پاک نبی دی وفات ہوئی ہے، محبوب کبریا دنیا تو جا رہے نے، اپنی وفات تو چند گھڑیاں پہلے صحیح بخاری اندر حدیث ہے، میرے پاک نبی نے فرمایا لوگو سن لو ذرا توجہ دے نال، میں محمد آج بھی اس یہودیہ عورت دی بکری اندر ملی ہوئی زہر دے اثرات اپنے حلق اندر محسوس کر رہے ہیں، یعنی انج سمجھو میرے پاک نبی بھی یہودیہ عورت دے زہر دی وجہ تو دنیا تو گئے، محبوب دی شہادت دی وجہ بھی یہودی بنے، میرے پاک نبی سن 11 ہجری اندر دنیا تو گئے، ابو بکر خلیفہ بنے، سن 12 اور 13 2 سال جناب صدیق نے حکومت کی تھی، سن 13 ہجری اندر جناب صدیق 63 سال دی عمر پا کے دنیا تو گئے، جناب صدیق دنیا تو جا رہے نے، مسجد نبوی دے سین اندر چار پئی پئی ہے، جناب صدیق لیٹے نے، لوگ میرے صدیق دے چاروں طرف بیٹھے نے، جناب صدیق آندے نے لوگوں سن لو میں آج دنیا تو جا رہے ہاں، فوت ہون لگے ہاں، میں نو آج بھی حلق اندر اس یہودیہ عورت دی زہر محسوس ہو رہی ہے، صدیق بھی دنیا تو گئے، یہودیہ عورت دی اس زہر دی وجہ تو اللہ میری توبہ، میرے پاک نبی دی شہادت دی وجہ یہودی بنے، جناب صدیق دی شہادت دی وجہ یہودی بنے۔ سن 13 ہجری اندر جناب عمر فاروق جناب خلافت دے براجمان ہوئے، میرے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے 22.5 لاکھ مربع میل تے حکومت کی تھی، پچھلے جمعے سن چکے ہو کون عمر ہے، اور ذرا میں اختصار الارض کراں، 10 سال جناب عمر نے حکومت کی تھی، 23 ہجری دے آخر اندر جناب ذوالحجہ دی 27-28 تاریخ نو حضرت عمر رضی اللہ تعالی عنہ تے حملہ ہویا، حملہ کرنے والا ابو لولو مجوسی، ابو لولو مجوسی ایران دا اگ دی پوجا کرنے والا، انو تیار کرنے والا عبداللہ بن سوا یہودی۔ حضرت عمر دا ڈنڈا چلدا سی نا، جناب عمر دا نام سن کے کیسر و کسرا دے محلات لرز جاندے، جناب عمر دا نام سن کے شیطان گلیاں چھوڑ جاندا، جناب عمر دا نام سن کے دنیا کفر لرز جاندی، جناب عمر دو اللہ نے ایک خاص روب دبدبا اور حیبت عطا کی تھی سی، اے بے ایمان میرے عمر دے سامنے نہیں سنا سکتے۔ عمر نے اس دور دی سپر پاور ایران نو فتح کیتا، عمر نے اس دور دی سپر پاور روم نو فتح کیتا، عمر نے جناب بے شمار علاقے فتح کر کے اسلامی سلطنت اندر شمار کیتے، اور میرے عمر رضی اللہ تعالی عنہ نے 22.5 لاکھ مربع میل تک
جناب چاروں طرفوں اے زمین اسلامی سلطنت احاطہ تحویل اندر لے آندی. اے جناب عمر رضی اللہ تعالیٰ تو ڈر دے سن, آپ اے کام نہیں کر سکے. اینا بڑی سازش نال, بڑے پروپوگنڈے نال اٹھائیے حقیقت رافضیت. جلد 2 تے باتاں موجود نے. جناب عمر دے قتل دے ذمہ دار بھی یہودی نے. اس ابو لولو مجوسی نو تیار کرن والے, اینو چندہ دین والے, اینو فنڈ دین والے اور اینو جناب ہتھیار دین والے, اینو حضرت عمر دے قتل واسطے تیار کرن والے اے اس وقت دے یہودی سن جنہ دا لیڈر عبداللہ ابن سبا یہودی سی. جناب عمر دنیا تو ٹر گئے. سن 23 ہجری دا اخیر عمر رضی اللہ تعالی عنہ تے حملہ ہویا. سن 24 ہجری دا آغاز محرم دی پہلی تاریخ ہے, سال دا مہینہ پہلے, مہینے دی تاریخ پہلی ہے, دن جمعہ دا ہے. جناب عمر دنیا تو رخصت فرما گئے. سننا ذرا توجہ دے نال. عثمان غنی رضی اللہ تعالی عنہ اس مسند تے آئے, میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, محبوب کبریا دے پیارے صحابی, آپ دے دماد جناب عثمان علی المرتضیٰ دے ہمزلف عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ, آپ خلیفہ بڑے نے 12 سال خلیفہ رہے. جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ 22.5 لاکھ مربع میل تے عمر نے چھوڑیا. جناب عثمان نے آگے فتوحات دا سلسلہ جاری رکھیا. بعض روایت اندر میں پڑھے ہے 37 لاکھ مربع میل, بعض روایت اندر پڑھے ہے 44 لاکھ مربع میل, ایک روایت اندر میں پڑھے ہے 64 لاکھ مربع میل تک حکومت. ایک روایت اندر میں پڑھے ہے اپنے دور اندر ذوالقرنین دی جو حکومت سی, دنیا تے سب تو زیادہ ذوالقرنین دی حکومت مشہور و معروف ہے. ذوالقرنین بادشاہ نے وہ جگہ بھی ویکھی جتھوں سورج طلوع ہوندا ہے, اس جگہ تے بھی حکومت کی تھی جتھے سورج غروب ہوندا ہے. اتنی بڑی حکمرانی والا ذوالقرنین میں تاریخ اندر پڑھے آئے. میرے عثمان دی حکومت اتنی لمبی ذوالقرنین دی حکومت نالوں 2 گنا بڑی سی. اللہ اکبر اللہ. جناب عثمان حکومت تے آئے, 12 سال حکومت کی تھی. میرے عثمان ممبر رسول تے مسجد نبی اندر خطبہ دے رہے نے. پتھراں دیاں بارشاں ہوئیاں میرے عثمان دے ہتھوں. میرے پاک نبی دا وہ آسا او لاٹھی کھو کے دیوار نال مار کے 2 ٹوٹے کیتی گئی. عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو 40 دن دی بندش تو بعد, 40 دن دی پانی راشن دی بندش تو بعد عثمان غنی نو بے دردی نال قتل کیتا گیا. ایک قتل کرن دا منصوبہ بنان والا عبداللہ ابن سبا یہودی, حقیقت رافضیت جلد 2 اٹھا کے ویکھو جناب صفحہ نمبر 234 اور 35. جناب عثمان رضی اللہ تعالی عنہ آپ دے خلاف جڑی تحریک اٹھی, آپ دے خلاف اے سبائیاں نے جڑے جناب لوگ تیار کیتے, بلوائی اور سبائی, کچھ مصر دے لوگ, کچھ کوفہ دے لوگ, کچھ بصرہ دے لوگ, انہاں ساریاں دا کمانڈر عبداللہ ابن سبا بے ایمان میرے عثمان شہید ہو گئے. عثمان رضی اللہ تعالیٰ عنہ سن 35 ہجری اندر شہید ہوئے. جناب عثمان دی شہادت تو بعد علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ اس مسند تے بیٹھ گئے. حکومت حضرت علی کو لا گئی. ادھر معاویہ بھی آ گئے رضی اللہ تعالیٰ عنہ. حضرت معاویہ کہنے لگے علی عثمان دے قاتلاں نو گرفتار کیتا جائے, عثمان دے قاتلاں کو بدلہ لیا جائے. جدوں معاویہ نے ایک گل کی تھی نا, کیونکہ معاویہ جناب عثمان رضی اللہ تعالی عنہ دے برادر انلا, جناب معاویہ دی بہن جناب عثمان دی بیوی, دوسرا تعلق جناب معاویہ دا کہ معاویہ میرے عثمان دے چیف آف آرمی سٹاف, جناب معاویہ میرے عثمان دی فوج دے کمانڈر, اور تیسرا تعلق معاویہ دا عثمان دے نالے وے کہ جناب معاویہ اور جناب عثمان دا خونی رشتہ ایک کوئی ہے. معاویہ بھی قریشی, عثمان بھی قریشی, معاویہ بھی اموی, عثمان بھی اموی. میرے پاک نبی دے خاندان دے وچوں, میرے پاک نبی دی لڑی دے وچوں معاویہ کہندے نے عثمان دا بدلہ لینا ہے. انہاں بے ایماناں نو پتہ چلیا, جلدی نال علی المرتضیٰ دی فوج اندر شامل ہو گئے.
اللہ اکبر اللہ. اور انہاں لوگوں نے ایسا پروپیگنڈا بنایا. میں اختصار نال عرض کراں جناب معاویہ تے علی دیاں فوجاں آمنے سامنے ہوئیاں. جنگ جمل ہوئی جی دے اندر ہزاراں دی تعداد اندر صحابہ شہید ہوئے اور انہاں صحابیاں دی شہادت دا ذریعہ عبداللہ بن سبا یہودی اور او دے نال دے او دے ساتھی یہودی بنے. اس تو بعد جنگ صفین ہوئی. جنگ صفین اندر ہزاروں دی تعداد اندر صحابہ شہید ہوئے. ادھروں معاویہ دی فوج اندروں ادھروں علی دی فوج اندروں ہزاراں دی تعداد اندر صحابی شہید پہ ہوندے نے. انہاں دا ذمہ دار یہودی ہے جناب عبداللہ بن سبا یہودی دے تیار کردہ بندے. ذرا آگے چلیے. جدوں علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ حکومت تے بیٹھ گئے پھر انہاں بے ایمانہ نے کی کیتا اپنی فوج نو پاڑ کے دو حصے اندر تقسیم کر لیا. انہاں دی فوج دے دو حصے بن گئے. اے یہودی پھٹ کے دو حصے اندر تقسیم ہو گئے. حقیقت رافضیت کھولیے مطالعہ کیجئے. البدایہ والنہایہ دا مطالعہ کیجئے. تاریخ ابن خلدون دا مطالعہ کیجئے. تاریخ طبری دا مطالعہ کیجئے. الارشاد شیخ مفید شیعہ دی او دا مطالعہ کیجئے. اربلی دی کشف الغمہ دا مطالعہ کیجئے. اعلام اہل بیت دا مطالعہ کیجئے. اعلام الورا شیعہ دی کتاب دا مطالعہ کیجئے. اے لوگو مطالعہ کرو ذرا پڑھو اکھاں کھل جائیں. آؤ ذرا حقیقت دی دنیا اندر حقائق دی دنیا اندر آؤ. میں جڑی بات احباب دی سماعت دی نظر کرنا چاہنا جناب علی دے دور اندر آ کے اے بے ایمان دو حصے اندر تقسیم ہو گئے. کچھ اپنے آپ نو رافضی کہلوان لگے کچھ اپنے آپ نو خارجی کہلوان لگے. جڑے خارجی کہلوان دے سن او جناب علی نو نعوذ باللہ کافر کہندے اہل بیت نو نعوذ باللہ کافر کہندے. اے بے ایمان کہندے سن علی بھی کافر علی دے فوجی بھی کافر علی دے نعوذ باللہ من ذالک خاندان بھی کافر. اپنے آپ نو سچے مسلمان کہندے سن اور جڑے رافضی سن او کہندے علی مولا مشکل کشا. میں کچھ عرصہ پہلے ایک رافضی ذاکر نو سنیا کہندا ہے علی نہ ہوتے زمین نہ ہوتی علی نہ ہوتے آسمان نہ ہوتا علی نہ ہوتے یہ جہان نہ ہوتا علی نہ ہوتے تو کائنات کا نظام نہ ہوتا علی نہ ہوتے تو محمد نہ ہوتے. نعوذ باللہ بے ایمان ایتھے بھی پہنچیا. علی نہ ہوتے تو اللہ بھی نہ ہوتے نعوذ باللہ. اس بے ایمان نے اتنی بڑی بات کی تھی. کہندے علی علی کہہ لو تب بھی ٹھیک ہے. اللہ اللہ کہہ لو تب بھی ٹھیک ہے. اوہی اللہ ہے نعوذ باللہ اوہی علی ہے نعوذ باللہ من ذالک. اتنی بڑی بات کہی. اے دو حصے اندر تقسیم ہوئے. رافضی کہندے نے علی مولا مشکل کشا ہے علی اللہ ہے علی ہی سب کچھ ہے. خارجی کہندے نے علی نعوذ باللہ کافر ہے. میرے پاک نبی علیہ السلام نے فرمایا سی علی تیری وجہ تو اللہ دو قسم دے لوگاں نو جہنم دا بالن بنان گے. کچھ او لوگ جڑے تیرے نال اینا بغض کرن گے کہ اپنے آپ نو جہنم لے جان گے اور کچھ او لوگ جڑے تیرے نال اتنی محبت کرن گے محبت دے اندر آ کے تینوں تیری اوقات چو کٹ کے تینوں اوپر اللہ دے نال ملا دین گے. او لوگ بھی جہنم دا بالن بن گے. کی خیال ہے پھر دعا گراں دی بیس کی ہے. عبداللہ بن سبا یہودی پھٹ کے بنے دو. پھر انہاں کام لیا خارجیاں کولوں. خارجیاں دے ذریعے جناب علی المرتضیٰ نو شہید کروایا. انہاں خارجیاں دے ذریعے جناب عمر بن عاص رضی اللہ تعالی عنہ نو شہید کروایا. اور انہاں خارجیاں دے ذریعے اس رات ایک رات تیناں بندیاں تے حملہ ہویا ہے. جناب علی تھے بھی جناب عمر بن عاص سے بھی جناب امیر معاویہ تھے بھی پوری سازش نال ادھر کوفہ دی مسجد علی اندر فجر دی نماز سے حضرت علی نہیں آنا سی. مدینہ دی مسجد نبوی اندر عمر ابن عاص نے نماز پڑھاؤن لئی فجر دی امامت واسطے آنا سی. اور ادھر جناب ملک شام اندر جناب امیر معاویہ نے مرکزی مسجد اندر دمشق دی مرکزی مسجد اندر نماز پڑھاؤن لئی آنا سی. انہاں تیناں جگہ تے انہاں نے 3 بندے بٹھائے منصوبہ کیے انہاں تیناں نو راتوں رات قتل کر دیتا جائے تاکہ امت اندر انتشار پھیلایا جائے. امت اندر قتل و غارت دی فضا نو عام کر دیتا جائے. میرے پاک نبی دی امت ایک دوسرے دا گریبان پھاڑے ایک دوسرے نو قتل کر کے دنیا ہستی تو مٹ جائے.
حضرات ہوتا وہی ہے جو منظور خدا ہوتا ہے۔ جناب معاویہ رضی اللہ تعالی عنہ اس رات بیماری دی وجہ تو نہ آ سکے، جناب عمر ابن عاص آئے نے، زخمی ہوئے، لیکن اللہ نے بچا لیا۔ جناب علی المرتضیٰ اس رات انہاں کمینیاں دی اس منصوبے اور پراپوگنڈے دی زد اندر آ کے جام شہادت نوش کر گئے۔ سن 40 ہجری اندر جناب علی دنیا تو شہید ہو گئے۔ علی المرتضیٰ دی شہادت دا ذمہ دار اس وقت دا یہودی جڑا پھٹ کے اپنے آپ نو 2 حصے اندر تقسیم کر چکیا ہے۔ سن 41 ہجری اندر جناب حسن نو مسند تے بٹھایا گیا، انہوں دے ہاتھ تے بیعت کیتی گئی۔ جناب حسن نو علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ دی جگہ تے خلیفہ بنایا گیا۔ 6 ماہ جناب حسن خلیفہ رہے، معاویہ دے خلاف جنگ واسطے نکلے، اپنی فوج لے کے کوفہ تو قریب ایک مدائن دا علاقہ ہے، تقریباً 150-200 کلومیٹر کوفہ تو دور جناب مدائن دے علاقے تے فوج لے کے میرے حسن پہنچے، ادھر امیر معاویہ پہنچے نے، فوجہ آمنے سامنے نے۔ اے بے ایمان ادھروں جناب معاویہ کول پہنچے، کہنے لگے حسن نو گرفتار کر کے تواڈے کول لے کے آئیے یا حسن دا سر اتار کے لے آئیے، کی نام دیو گے؟ معاویہ نو کہندے نے حسن دا سر اتار کے لے آئیے، انعام کی دیو گے؟ اور ادھروں جناب حسن کول پہنچے، کہندے نے معاویہ نو گرفتار کر کے تواڈے کول لے آئیے، تسی کی انعام دیو گے؟ جناب حسن نو بھی پتہ چل گیا تے معاویہ نو بھی پتہ چل گیا، اے اوہی لوگ نے جنہاں علی المرتضیٰ نو شہید کیتا ہے، اے اوہی لوگ نے جنہاں عثمان نو شہید کیتا ہے، اور ہن چاہندے نے کہ انہاں دوواں نو بھی قتل کیتا جائے۔ جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے، بھئی گل سنو، میں امیر معاویہ نال صلح کرن لگیا، انہاں کمینیاں چوں حسن رضی اللہ تعالیٰ عنہ دے اپنے فوجیاں چوں ایک آگے بڑھیا، آپ دے نیچوں مسلح کھینچ کے کہندے یا مذل المومنین الارشاد شیخ مفید دی شیعہ دی کتاب کشف الغمہ اندر لکھے ہے، الارشاد اندر لکھے ہے، اعلام الورا اندر لکھے ہے، اعلام اہل بیت اندر لکھے ہے، حوالے دا میں ذمہ دار ہاں، شیعہ دی کتاب اندر لکھے ہے۔ انہاں مسلح کھینچیا، کہنے لگے یا مذل المومنین، تسی امیر المومنین نہیں جے، تسی مذل المومنین ہو، نعوذ باللہ، تسی مومنہ نو ذلیل کرنے والے ہو۔ حضرت حسن نو پتہ چل گیا ہن واری میری ہے، آپ نے جلدی نال خفیہ خط لکھیا امیر معاویہ نو، معاویہ میں صلح کرنا چاہنا۔ معاویہ نے خط لکھیا، جناب کیویں کرو گے؟ فرمان لگے تسی حاکم ہوو گے میں رعایا ہوواں گا، تسی امیر ہوو گے میں تواڈے محتاط ہوواں گا۔ جدوں یہ گل حسن رضی اللہ تعالیٰ نے لکھی نا، جان دے ہو میرے پاک نبی کچھ عرصہ پہلے فرما گئے سن، ان ابنی ھذا سید لیصلح اللہ علی یدی بین فئتین عظیمتین من المسلمین۔ میرے پاک نبی منبر رسول دے خطبے واسطے کھڑے نے، حسن معصومیت اندر ایک لمبا جہا چولا پائے، ٹر کے میرے پاک نبی کو لا رہے، اس چولے اندر پیر اٹک دینے، کدے گر دے، کدے اٹھ دے، کدے چل دے، کدے پھسل دے، اس کیفیت اندر میرے پاک نبی دے کول آئے۔ آپ نے خطبہ چھوڑیا، نیچے اترے، حسن اٹھایا، آپ نے سینے نہ لگایا، اور پھر خطبہ ارشاد فرمان لگے، لوگوں نو فرمایا، لوگو اس میرے بچے نو، اس میرے نواسے نو معمولی نہ سمجھنا، اے میرا بیٹا ایک آنے والے وقت اندر سردار بنے گا، اور ایسا سردار بنے گا جڑا 2 عظیم مسلمان جماعتاں دی صلح کروائے گا۔ کی کرے گا؟ 2 عظیم مسلمان جماعتاں اندر۔ اے بے ایمان کہندے نعوذ باللہ معاویہ کافر سی، نعوذ باللہ معاویہ دی فوج کافر سی، میرے پاک نبی انہوں مومن کہہ رہے نے، مسلمان کہہ رہے نے، اور ایک ہی کہندہ ہے، ایک کہندہ ہے معاویہ کافر ہے، نعوذ باللہ من ذالک۔ اندہ مطلب ہے یا اس ناپاک زبان نو گدی چو کھچ لیا جائے، اور یا اس بات سے مجبور کیتا جائے کہ اس روئے زمین سے میرے پاک نبی دی حکومت ہے، میرے پاک نبی دا سکہ ہے، میرے پاک نبی دی زبان ہے، میرے پاک نبی دی کلام ہے، میرے پاک نبی دی حدیث ہے، یا تیرے جیسے بے ایمان دی بات نو منیا جائے گا۔ میرے محبوب نبی علیہ السلام خاتم النبیین نے قیامت دی صبح تک قانون چلے گا تو آمینہ دلال دا چلے گا، قیامت دی صبح تک اصول چلے گا تو محمد عربی دا چلے گا صلی اللہ علیہ وسلم۔ میرے پاک نبی دا نواسا حضرت حسن کہندا جی سلو کراں گا، تانوں امیر تسلیم کراں گا،
یہ دنیا تے پہلا بیلنک چیک جاری ہویا، معاویہ نے خالی چیک تھلے سین کر کے مور لا کے حضرت حسن وال ارسال فرمائے، آندے نے جناب جڑیاں شرطاں دا دل کردہ لکھ دیو مینوں ساریاں منظور نے۔ کنے لکھے؟ کنے بھیجے؟ معاویہ نے رضی اللہ تعالی۔ کدھر بھیجے؟ جناب حسن وال۔ حضرت حسن نے شرطاں لکھیاں، پہلی شرط یہ ہوئے میرے پیو دے قاتل شیعہ نو کچھ نہ کیا جائے۔ پہلی شرط کی ہے، کنہ رحم دلے میرے پاک نبی دا نواسا، پہلی شرط ہے میرے باپ علی دے قاتلوں نو کچھ نہ کیا جائے اور میرے دشمنوں بھی کچھ نہ آکھیا جائے۔ شرطاں لکھیاں، صلح ہو گئی۔ حضرت میر معاویہ نے بلایا، ممبر علی تے کوفہ اندر بٹھا کے فرماندے نے ابسط یدک، ہاتھ نکالو۔ حضرت معاویہ نے ہاتھ پھیلایا، حضرت حسن آپ دے ہاتھ تے ہاتھ رکھ کے کہندے نے آزاؤ یدی فی یدی امیر المومنین، اعلام و اہل بیت شیعہ کتاب دا حوالہ ہے، آزاؤ یدی فی یدی امیر المومنین، میں امیر المومنین دے ہاتھ وچ ہاتھ دے کے اپنے آپ نو انہاں دی رعایا اور انہاں نو مومناں دا امیر تسلیم کر رہے ہیں۔ یا امام دی بات مان لے یا اپنا فاسد عقیدہ چھوڑ دے۔ امام کہہ رہے نے امیر المومنین، مومناں دا امیر، اور تو آنا معاویہ کافر۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ نے بیعت کر کے فرمایا میں انہاں دے ہاتھے بیعت کر کے امیر المومنین تسلیم کر لے۔ اپنے بھائی حسین کہندے نے قوم فبائے، کھڑے ہو وہ بیعت کرو، بیعت کی تھی۔ فوج دے کمانڈر کہندے نے قوم فبائے، قیس بن سعد فوج دا کمانڈر ہے، کھڑا ہو انہاں دے ہاتھے بیعت کر۔ کہنے لگا جی ٹائم چاہیے، ٹائم لے کے اپنے کوفیاں نال مشورہ کیتا، کی کریے؟ کہندا اس گمراہ امام دی بیعت کر لئیے یا بغیر امام تو انہاں دے خلاف لڑیے۔ فوج کہنے لگی جناب حسن بھی انہاں دے نال نے، آپ لڑ نہیں سکتے، فی الحال بیعت کر لو، فی الحال بیعت کر لو۔ بیعت کر لئی 20 سال بلا شرکت غیرے، سن 41 تو لے کے 60 ہجری تک امیر معاویہ دی حکومت رہی ہے۔ دوران اندر سن 47 یا بعض روایتوں دے مطابق سن 49، بعض دے مطابق 50، بعض دے مطابق سن 51 ہجری اندر جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ انہاں بے ایماناں نے زہر دے کے شہید کر چھڑیا۔ حضرت حسن دی شہادت دے ذمہ دار یہودی جڑے اس وقت رافضی سن، جناب علی دی شہادت دے ذمہ دار یہودی، جناب عثمان دی شہادت دے ذمہ دار یہودی، حضرت عمر دی شہادت دے ذمہ دار، ابو بکر دی شہادت دے ذمہ دار، میرے پاک نبی دی شہادت دے ذمہ دار، جناب عیسیٰ نصولی تے لٹکان دے ذمہ دار، جناب شویہ دے قتل، جناب یحییٰ اور زکریا دے قتل دے ذمہ دار، اور جناب اپنا یوسف علیہ السلام نو کھو اندر سٹن دے ذمہ دار یہودی نے۔ نبیاں تو لے کے آخر تک ان سارے اولیاء، انبیاء، اصدقاء، صلحاء دے قتل دے ذمہ دار انہاں پروپوگنڈیاں منصوبیاں نو بنانے والے یہودی نے۔ اللہ فرماندے نے ضربت علیہم الذلہ والمسکنہ وباءوا بغضب من اللہ، اللہ نے مسکنت اور ذلت انہاں دا مقدر بنا چھڑیے۔ باقی بات انشاءاللہ اگلے جمعے ذکر کرانگے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔